سراج منیر بدر منیر رحمت للعالمین خاتم النبیین پیارے نبی علیہ السلام دی ذات آلہ، آپ دی بات آلہ، آپ دی شان آلہ، آپ دا کردار آلہ، آپ دا اخلاق آلہ، پیارا نبی، دلارا نبی، جہدے بارے پیارے اللہ نے اپنے پیارے قرآن دے وچ فرمائے، بلکہ پیارے نبی علیہ السلام کو فرمائے نے، اے میرا پیارا نبی، اے میرا میٹھا نبی، اے میرا کریم نبی، تو اپنی پیاری زبان نال، میٹھی میٹھی زبان نال، اپنی شان والی زبان دے نال تو اپنی امت کو قیامت تک آنے لوگوں کو اپنا تعارف کرا دے۔ اے اللہ کیا تو تعارف کراواں، پیارے اللہ نے فرمایا انہاں کو دس دے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ تے کتھائی پیارے اللہ نے فرمائے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا تے کتھائی پیارے اللہ نے فرمایا میرا پیارا نبی نہ کو دس دے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا تے کتھائی سونے اللہ نے سونے نبی دی شان اس فرمائے اِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تے کتھائی پیارے اللہ نے پیارے نبی دی شان اس فرمائے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ تو سونے نبی دی شان بیان کرو۔